بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ورسولہ اما بعد فإن أحسن الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني فهما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واذکر عبدنا ایوب اذ نادى ربه أني مسني الشيطان بنصب وعذاب اركض برجلك هذا مغتسل بارد وشراب ووهبنا له أهله ومثلهم معهم رحمة منا وذكرى لأولي الألباب۔ وخذ بيدك ضغثا فاضرب به ولا تحنث إنا وجدناه صابرا نعم العبد إنه أواب۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، شہنشاہی اس مالک حقیقی واسطے جو پوری کائنات دا اکیلا خالق، اکیلا مالک،
اس دے خالق ہون دے اندر بھی اس دا کوئی شریک نہیں، اس دے مالک ہون دے اندر بھی اس دا کوئی شریک نہیں، او وحدہ لا شریک ذات۔ درود و سلام امام الانبیاء، امام اعظم، مرشد اعظم، رہبر اعظم، میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالت۔ اس وقت تسا احباب دے سامنے اللہ مالک دی مقدس کتاب قرآن پاک دا 23واں پارا، سورت دا نام سورہ صاد، اس دیاں چاند آیتاں تلاوت کیتیاں نے، جن آیتاں دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیارے پیغمبر، اپنے صابر پیغمبر حضرت ایوب علیہ السلام دا ذکر مبارک فرمایا ہے، اور حضرت ایوب علیہ السلام دی صابرہ بیوی دا ذکر بھی اللہ پاک نے ان آیتاں دے اندر فرمایا ہے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر صبر دے عنوان تے گفتگو کرنے دا ارادہ ہے کہ اللہ دے فیصلیاں نو من کے انہاں تے راضی ہو جانا اور صبر دے نال وقت گزارنے، پھر صابر بندیاں نو، صابرین نو اللہ ذوالجلال والاکرام مقام کی دیندے نے، عظمتاں کی دیندے نے، اور بالخصوص کچھ دوستان دی فرمائش بھی سی، حکم بھی سی کہ صبر دے عنوان تے حضرت ایوب علیہ السلام دا ذکر مبارک بالخصوص کیتا جائے۔ اللہ دے تمام پیغمبر، ٹھیک ہے جزاک اللہ، ادھر ہی میرے خیال ہے، اللہ دے پیغمبر تمام بڑے ہی صابر سن تے بڑے ہی شاکر سن، مگر اس دے باوجود قرآن و حدیث نے کچھ نبیاں دے خاصے بیان کیتے نے۔ حضرت ابراہیم پیغمبر دے کو خاصے نے، انہاں دی خصوصیات نے، کچھ نوح پیغمبر دیاں خصوصیات نے، اور اللہ ذوالجلال نے الگ الگ کچھ نبیاں دیاں خصوصیات بنائیاں نے۔ حضرت ایوب علیہ السلام اللہ دے جلیل القدر پیغمبر نے، اور اینا دی اللہ پاک نے بلکہ اینا دی بھی اور اینا دی اہلیہ محترمہ دی بھی ایک خصوصیت بیان فرمائی ہے کہ جتھے میرے نبی اندر آؤ تو بڑے وصف نے، اونا دے اندر ایک سب تو بڑا وصف ہے سی کہ میرا پیغمبر بھی صابر سی تے میرے پیغمبر دی بیوی بھی صابر سی، اور صبر بڑا اچھا درجہ جے ایمان دا۔ اللہ پاک دے قرآن نو پڑھیے نا کہ ایک مقام دے اللہ پاک نے جنتیاں دا ذکر کیتا ہے تے اتھے اللہ ذوالجلال نے صابرین دا بھی ذکر کیتا ہے۔ اللہ پاک دا قرآن ہے، سورہ احزاب 22 ہے، تے صابر بندیاں دا تے صابر بیبیاں دا اللہ نے ذکر فرمایا ہے۔ فرمایا ان المسلمین والمسلمات
والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات۔ اللہ پاک نے تے نیک مرداں دا ذکر کیتا ہے، جنتی مرداں دا تے جنتی عورتاں دا۔ اللہ نے اونا دے کے یہ کو صاحب بیان کیتے نے، او مسلمان او مومن او اللہ کو ڈرن والے، او صدقے کن والے، او روزے رکھن والے، مرد بھی تے خواتین بھی، عورتاں بھی، او صدقہ کن والے، صدقہ کن والیاں، ذکر کن والے، ذکر کن والیاں۔ فرمایا اسی طرح او صبر کن والے مرد نے تے صبر کرن والیاں بیبیاں نے، اور او جوڑا جڑا صابرین دا ہے۔ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر حضرت ایوب علیہ السلام اور حضرت ایوب علیہ السلام دی بیوی دا ذکر کیتا ہے، جن دا نام مفسرین نے رحمہ کیا ہے یا رحمت کیا ہے۔ حضرت ایوب علیہ السلام اپنے وقت دے بہت بڑے مالدار پیغمبر نے، بہت بڑے زمیندار پیغمبر نے۔ بعض نبی اللہ دے نبی بھی سن تے مالدار بھی سن۔ حضرت سلیمان پیغمبر وقت دے بادشاہ گزرے نے، نبی بھی سن۔ حضرت داؤد علیہ السلام، حضرت سلیمان پیغمبر دے ابا جان بادشاہ بھی گزرے نے، اپنے علاقے دے بادشاہ بھی نے، اللہ دے پیغمبر بھی نے۔ حضرت سلیمان علیہ السلام اور جنہ دے رب نے ہواواں تابع کر دیتیاں، جن تابع کر دیتے، اللہ پاک نے اس دور دے اندر سلیمان پیغمبر نو تخت عطا کیتا ہے، ہوائی جہاز عطا کیتا ہے۔ اللہ ذوالجلال نے مشرق تو لے کے مغرب تکر، شمال تو لے کے جنوب تکر حضرت سلیمان پیغمبر نو بادشاہیاں دیتیاں۔ کسے جمعے دے اللہ دی توفیق دے نال حضرت سلیمان پیغمبر دا بالخصوص ذکر کرانگے۔ اسی طرح اللہ دے پیغمبر حضرت ایوب علیہ السلام بھی بہت بڑے زمیندار پیغمبر سن، کئی مربیاں دے مالک۔ اللہ ذوالجلال نے انہاں نو بیلاں دیاں جوڑیاں بڑیاں دیتیاں لے۔ مفسرین نے لکھا ہے 500 دانداں دی جوڑی، بیلاں دی جوڑی، ٹگیاں دی جوڑی، پیڑاں تے بکریاں دا حساب ہی کوئی نہیں، اٹھاں دا حساب ہی کوئی نہیں۔ مال ڈنگر اللہ ذوالجلال نے بڑا دیتا ہے، رزق دیاں فراوانیاں بڑیاں لے۔ تے اللہ ذوالجلال آسمان دے ملائکہ دے اندر فرشتیاں وچ اپنے پیغمبر تے فخر پہ کر دے لیں۔ اللہ فرماندے نے میرے فرشتیو تسی کہندے سو انہاں انساناں نو نہ بناؤ، آؤ ایکو میرا پیغمبر ایوب علیہ السلام زمیندار بھی ہے، مالدار بھی ہے، دنیا دے کاروبار دیاں مصروفیات بھی بڑیاں نے، تے میرا پیغمبر بھی ہے، اپنے منصب نو بھی ادا فرما رہے ہیں، نبوت دیاں ڈیوٹیاں بھی دے رہے ہیں، تے میرا پیغمبر میرا ذکر بھی بڑا کردہ جے، میرا پیغمبر میرے نال یاریاں بھی بڑیاں گوڑیاں لا کے رکھدا جے، ہر ٹائم ویلے مسلے تے عبادتاں دے اندر، ریاضتاں دے اندر، ذکر دے اندر، نفل و نوافل دے اندر۔ تے گل سنے آجے پہلے جڑے جن نے شیاطین نے قرآن دے نزول تو پہلے اے آسمان تے چلے جاندے سن، اے آسمان تو گلاں سن لیندے سن۔ اللہ پاک دا قرآن نازل ہوئے تے اللہ پاک نے نہ جنہ دے داخلے آسمانہ تو بند کیتے نے۔ جدوں اللہ ذوالجلال نے حضرت ایوب پیغمبر دا ذکر فرشتیاں وچ فرمایا ہے، فرشتے بھی حضرت ایوب علیہ السلام دا ذکر مبارک کر دینے۔ اور سن لو
بخاری دی حدیث کائنات دے سردار پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا اللہ ذوالجلال جڑے بندے نال محبت کر دے لے پھر اللہ ذوالجلال فرشتیاں نوں بھی فرمان دے لے میرے فرشتیو فلاں بندے نال میں پیار کرنا تسی بھی پیار کرو پھر اللہ ذوالجلال جبرائیل نو فرمان دے جبرائیل آسماناں دے اندر بھی اعلان کر دے تے زمیناں دے اندر بھی اعلان کر دے کہ فلاں بندے نال اللہ بھی پیار کردا ہے میں جبرائیل بھی پیار کرنا تمام ملائکہ بھی پیار کردے نے لوگو تسی بھی میرے بندے نال پیار کرو اللہ پھر مومن تے نیک بندیاں دے دل دے اندر اپنے بندیاں دی محبت پیدا فرما دے اللہ انہاں وچ مینوں تانوں شامل کر دلو آمین آکھو یارو اللہ انہاں خوش نصیباں وچ سانوں بھی ساڈے ماپیاں نوں بھی شامل کر ساڑیاں اولاداں نوں بھی شامل کر دے ساڑے انہاں یاراں نوں بھی شامل کر دے اللہ اکبر اللہ تے جڑا بے ایمان ابلیس شیطان ہے اے اولی جی آلہ رزق بھی رب نے دیتا ہے کوٹھیاں رب نے دیتیاں لے جائیداداں رب نے دیتیاں لے مال رب نے دیتا ہے ہر شے تے ہے وے تواڈے نبی کول اور تواڈا ذکر نہ کرے شکر نہ کرے تے ہور کی کرے اللہ ذوالجلال نے حضرت ایوب پیغمبر نو 7 بیٹیاں تے 7 بیٹے بھی عطا فرمائے مختلف روایتاں نے تفسیری کچھ باتاں نے کچھ بنی اسرائیلی روایات نے جنہاں نو منیا بھی جا سکتا ہے چھڑیا بھی جا سکتا ہے حضرت ایوب علیہ السلام دے متعلق مفسرین نے لکھے ہے بعضاں نے لکھے ہے 7 بیٹیاں 7 بیٹے بعضاں نے لکھے ہیں 8 بیٹیاں 8 بیٹے بعضاں نے لکھے ہیں 14 بیٹے مختلف روایات نے اللہ دے پیغمبر دے آندا شیطان آندا اے نبی کول پتر بھی ہے بیویاں بھی نے مال و زر بھی ہے اور کی کرے شکر نہ کرے تے اور کی کرے عبادت نہ کرے تے ہور کی کرے اللہ ذوالجلال نے فرشتیاں دیاں بھی گلاں سنیاں شیطان دی بھی گل سنی فرمایا میرے فرشتیو اے بے ایمان کذاب اے جھوٹا ہے اے تے میرے دربار وچوں ددکارے ہیں اس ظالم نو کی پتہ ہے میرے پیغمبر تے دن ماڑے بھی آ جان تے میرا ایوب پیغمبر میریاں ہی باتاں کرے اپنے ہاتھے بڑا مان ہوندا جے اللہ ذوالجلال نے حضرت ایوب پیغمبر تے مان کیتا نعم العبد ایویں نہیں قرآن تعریفاں پیا کردا ہے سبحان اللہ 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 ذوالجلال نے اپنے پیغمبر دی ازمائش شروع کر دی تھی ازمائش انجائی ادھر جناب کو زلزلے دا جھٹکا لگے ہیں یا کوئی مسئلہ بنے مکان دی چھت گری ہے تے حضرت دی ساری اولاد فوت ہو گئی ہے اے اولاداں والے او پتر بیمار ہو جائے تے نینداں نہیں آندیاں آ جاندیاں بیٹیاں نو دکھ آئے جیوندیاں بیٹیاں دی گل پیا کرنا اے جیوندیاں بیٹیاں نو دکھ آئے تے مینوں کوئی باشعور ماں یا باپ سوں کے وکھائے اسی تے نمازاں دے اندر بھی ماں پیاں نو روندے ہاں ویکھے اولاداں دے دکھ ماں پیاں دے لگ توڑ دیندے لے اے میں ویکھے اکھاں دے نال ساڈے علاقے وچ نا ایک بندہ سی ہوندا جوان بیٹا فوت ہو گیا تے او بندہ پاگل ہو گیا کلی کھو بیٹھے جوان پتر دا غم باپ دی زندگی دا تے لگ گئی جوان بیٹے دا غم انج بھی کدے کدے معاشرے وچ ہویا ہے ادھر پتر فوت ہویا ہے ادھر پتر دا غم باپ دی بھی جان لے گئے میرا ڈرائیور دوست یاسین جڑے لوگ مینوں جاندے نے او جلسے والے او جاندے نے یاسین دے نام تو بھی اوندا جوان بیٹا 18-19 سال 20 سال دا بچہ انہوں کینسر ہو گئی تے او بچہ وفات پا گیا اسپتال دے اندر تے دادے نال بڑا ہوندا پیار سی
दादे नाल बड़ियां मुहब्बतां सन। फिर उस बच्चे दे कैंसर दी तकलीफ दी वजह तो भी दादे नूं बड़ी मुहब्बत, मापियां नूं भी बड़ी मुहब्बत। इधर रात दे 12 बजे हस्पतालों फोन आया, तुहाडा बेटा फौत हो गया। इधर इहने अपने बाप नूं दस्सिया, अब्बा जी तुहाडा पोता फौत हो गया जे, असी पुत्तर नूं हस्पतालों लैण पे जाने, ओ फौत हो गया है, तंदुरुस्त बाबा, कोई बीमारी नहीं। जदों मैयत लैके घर पहुंचे ने, बाप नूं उठाया है ते बाप भी वफात पा गया। 3 घंटियां दे अंदर दादा फौत हो गए हैं। आदे औलादां दे दुख ते रब दे पैगंबर दी सारी औलाद वफात पा गई। अंदाजा करो पैगंबर दे दिल ते क्या गुजरी होएगी। माल दे लोगां ने कब्जे करने शुरू कर दिते, जमीनां ते लोगां ने कब्जे करने शुरू कर दिते। माल बीमारी पैण लग पई, फौत होण लग पिया। और रब दे पैगंबर नूं समझां आ गईयां कि मेरी अज़मैश शुरू हो गई है। ते मुसल्ले ते बैठे आई मुफस्सिरीन लिखदे ने, अल्लामा इब्ने कसीर लिखदे ने, ओथे बैठे ही पढ़ी जांदे ने, अल्हम्दुलिल्लाह इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। हज़रत दे बेटे वफात पा गए, अल्हम्दुलिल्लाह ते इन्ना लिल्लाह। माल कुछ मर गए, कुछ चोर डाकू लुटी जाते ने। हज़रत अल्हम्दुलिल्लाह ते इन्ना लिल्लाह पढ़ते जा रहे ने। इधर ते नाल ही मालिक नाल गल्लां करदे ने, आंदे ने अल्लाह औलाद दे दुख मुक गए, जमीन ते कारोबार दे दुख मुक गए। हुण बाकी जिंदगी जड़ी है, जड़ी मसरूफियात वो भी मुक गई। हुण तेरे नाल पक्कियां यारियां, हुण तेरे नाल ही गल्लां होणगियां, हुण तेरे जिक्र ही होणगे, हुण हर टाइम तेरियां बातां ही होणगियां। ए माल टुर गए, औलाद टुर गई है, मालका एक वेला आना है, मैं भी ते तेरे दरबार विच पेश हो जाना। आए थे मुस्तकिल तक किसे भी नहीं ना रहना। हजरत ने अल्हम्दुलिल्लाह ते इन्ना लिल्लाह। इधर माल टुर गया, इधर अल्लाह दे पाक पैगंबर नूं तकलीफ आ गई, जिस्म विच बीमारी आ गई ते बीमारी ने घेरा पा लिया। जिल्द विच बीमारी है, जिस्म विच तकलीफां ने। हजरत दी दिन ब दिन तकलीफ बढ़ती जा रही है। ते हजरत अयूब अलैहिस्सलाम दियां 4 बीवियां मुफस्सिरीन लिखदे ने, हजरत ने बुलाया अपनियां बीवियां नूं, नी अल्लाह दी बंदियो आ जाओ, हुण मैं तुहाडे हक अदा नहीं कर सकदा, हुण मैं तुहानू कमा के खुआ नहीं सकदा, ते तुसी अपने अपने पेके चलियां जाओ। मेरे ते तकलीफां आ गईयां ने, मैनू मेरे अल्लाह दे सुपुर्द कर दियो। नी मेरी बीवियो, तुहानू पता है मैं अल्लाह दा पैगंबर हां, ते अल्लाह दे पैगंबरां दी जिंदगी अपनी मर्जी दी नहीं हुंदी। नबियां दी जिंदगी ते अल्लाह पाक दियां मर्जियां चलदियां ने। हुण मेरे वजूद ते भी अल्लाह पाक दियां मर्जियां चलनियां ने। हुण बीमारियां आ गईयां ने, ते जिन्नी देर अल्लाह नू मंजूर है मैं बीमारियां च वेले गुजारांगा। ते तुसी ते ना दुख उठाओ, चलियां जाओ अपने मापियां दे कोल, अपने पेकियां ते चलियां जाओ, ताकि तुहाडी जिंदगी ते औखी ना गुजरे। मेरी बीमारी दे अंदर तुहाडा खर्चा मैं नहीं उठा सकदा, तुहाडे पेट मैं नहीं पाल सकदा। ते चलियां जाओ अपने पेके चलियां जाओ। हजरत दियां बीवियां आईयां ने, ते 3 बीवियां आईयां ने, ते तलाक लैके चलियां गईयां ने। एक बीबी आई है हजरत यूसुफ पैगंबर दी लड़ी विचों है, हजरत खलीलुल्लाह दी लड़ी विचों है। ओए नेकां दी औलाद है, नेकां दी बेटी है, ते नेकां दियां औलादां, नेकां दियां धीयां अपने खावंदां नूं बिला वजह तंग नहीं करदियां।
اے نیک بیبیاں نیک ماپیاں دیاں تیاں اے نیک ماپیاں دیاں تربیت یافتہ ماپیو تے تربیت جنہ ماپیاں نے بیٹیاں دیاں کیتیاں نے اونا دیاں تیاں نو ایویں جلدی طلاقاں نہیں ہوندیاں او نکی نکی گل تے لڑائیاں نہیں پاندیاں نکے نکے علامے ماپیاں نو نہیں دیندیاں گل گل تے فون چک ماریا ماپیاں نو بڑھے ماپیاں دی زندگی داد تے چلائی جدو گل چاج نال فرولی دے وچو گل ہی کوئی نہ لبی وچ ہو جاندہ یار اگر میاں بیوی اولاداں والے ہو نہیں جاندہ بیوی نال بیوی دا خامن جھگڑا ہو ہی جاندہ تیاں دیاں کنڈاں تے ہاتھ نہیں رکھنے چاہیے بلکہ تربیت کرنی چاہیے اے اللہ والے اندہ مزاج دے وے مولانا بڑی گل پیاری سمجھایا کرتے سن حضرت الہبادی دی اللہ قبر نو جنت دا باغ بنایا او فرمایا کرتے سن جڑے نیک ماں پیوں نے او تیاں دیاں تربیتاں کر کے ٹور دے لے اے گھروں ٹور دیاں تینوں ماں مت دیتی نیتی اس گل دا خیال رکھیں جتے تیرا خاوند پیر رکھے اوتھے تو اپنے سر دے وال رکھیں اے نیک ماں پیوں تربیتاں کر دے لے آئیے تربیت یافت آئیے اللہ والیاں دی بیٹی آئیے بی بی رحمت آئیے تے حضرت فرمان نے نہیں رحمت تو ہی طلاق لے لے تے میں نو اللہ دے سپرد کرتے چلی جا میرا اللہ وارث ہے ہن میرے تے جو ازمائشاں آ گئیاں نے میں نو اللہ دے سپرد کرتے تو ہی ٹر جا اے نیک بی بی آنی اللہ دے پیغمبر 70 سال بڑے سال گزر گئے لیں تو اڈے نال تے بڑا رزق بھی ویکھے ہیں فراوانیاں ویکھیاں لیں مال و دولت ویکھے ہیں ہن جے اوکھے ویلے آ گئے لیں جے سوکھے تو اڈے نال نے تے اوکھے ویلے بھی تو اڈے نال ہی گزرن گے اوکھے ویلے بھی تو اڈے نال گزرن گے تے مولانا علی محمد شمسام بولے بڑا کمال دا ترجمہ کر گئے سر چکے آجے گل سنے آجے ذوق نال ہے بابا جی شمسام رحمت اللہ علیہ ترجمہ انج کر کے کر دے لے اندنے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی آتے پڑھ پوتی یعقوب دی صابران دی لڑی براب ایم محبوب دی صبر دا ورثہ جنات آئی آنکھیں پیغمبر تم بھی لے جا طلاق نی چلی جا پکے میرا چھوڑ جا ساتھ نی آپے پیا کٹے جویں کرے رب پاک نی تو تے تکلیف اٹھاویں نہیں اے سنیا جب بی بی رحمت چانگران ماریاں وے رب دے ابھی باتیں دی جندڑی میں واریاں لے کے طلاق چلیاں گئیاں جو ساریاں کھٹ آئے انہاں کو جنائی تے آندھی کی آندھی حضرت میں زخماتی نکن وٹاں گی جے روئی نل پیڑ ہوئی جے بنال چٹانگی ہائے خدمتاں خامتیاں کر جنتاں کھٹانگی ہن موقع لے آندہ ہے اللہ سائیں تے نالے آدیاں نے کریتاں بدبوان حضرت جو تسی فرمام دے عاشق بدبوان پیچھے چھڑ کے نجام دے
تہاڈی بیماری اللہ مینوں چلام دے، میں راضیاں لگے میرے تائیں۔ رب دے پیغمبراں ہونی تے جنت کمان دے ویلے آئے نے۔ حضرت ایوب جی جو مرضی ہو جائے ان میں تے ویلے تواڈے نال گزارنے لے، ایویں نہیں اس بی بی دیاں تعریفاں وی رحمان دا قرآن کردا ہے، آندی اللہ دے پیغمبر میرے ویلے ہن تواڈیاں نوکریاں وچ گزرن گے، میرے ویلے ہن تواڈی غلامی دے اندر گزرن گے۔ حضرت رحمت حضرت ایوب پیغمبر دا خیال کر دیاں لے، جدو بیماری زیادہ آ گئی ہے، لوگ پنڈ والے برادری والے پینا پر آ جاندے لے، آندھنے نی رحمت چک لے ایوب نو، ساڑھے پنڈو لے جا کدیں دیاں بیماریاں سانو ہی نہ لگ جان۔ مفسرین نے لکھیا ہوئی پرا جڑے کھاندے سن حضرت نو، مال دولت ہے نا، حضرت دی جیب بھاری ہے تے سارے ہی اپنے نے، آج جیب خالی ہو گئی ہے تے سارے بیگانے بن گئے نے۔ اے بندے دیاں قدرہ تے ہے ہی کوئی نہیں نے، قدر تے میاں جیب دیئے، وزن تا جیب تے تینوں گل کرنی نہیں آندی، کوئی تیرا رنگ ڈھنگ کوئی نہیں، وجہ قطع کوئی نہیں، کوئی تینوں دنیا داری تے دینداری دا پتہ کوئی نہیں، جے تیری جیب پاری ہے تیویں تیرا روب بنے پھر دے، تیری گل نو آندلے اینو گل کرن دیو، آئلہ دی گل سنو، بندہ بڑا قیمتی کیوں نہیں، جیب خالی ہے، اپنے بھی آندلے چھڑو یارے نو، ڈنگ ماڑے آ جان اپنے بیگانے بن جاندے نے، اے میں تے ویکھے حالات ماڑے آ جان، پراواں دے نہیں بندے، پینا پراواں دیاں نہیں بندیاں، پرا پینا دے نہیں بندے، حالات ماڑے آ جان، کون بن لو کسے دا ڈنگ ماڑے نہ جان، غربتاں تے فاقے نہ جان، بڑے بڑے سجن تے یار تے بیلی کنڈ کر جاندے لے، کنڈ کیوں کر جاندے لے کہ روگاں وچوں روگ گیا واللہ، اے روگاں وچوں روگ گیا واللہ، تے جس دا نام غریبی کنڈ وکھا کے لنگ جاندے لی، اے رشتے دار قریبی، حضرت نو پنڈ والے پینا برا برادری والے کہندے نے نی رحمت لے جا ایوب نو، حضرت نو چک لے بی بی رحمت لے اگلے پنڈ، اوتھو اگلے پنڈ لے، اوتھو اگلے پنڈ لے، بلا کر جنگلائیں جا کے ڈیرے لا دیتے نے۔ اے رب دا پیغمبر آج وے کتنی بڑی ازمائش دے اندر ہے، جنگلائیں ڈیرے نے، بی بی رحمت لوگاں دے گھران دا کم کاج کر کر کے اپنے خاون دا پیٹ پال دیے، اپنے خاون دا علاج کروان دیے۔ اور یار گل سنے دے امام قرطبی رحمت اللہ علیہ نے تفسیر قرطبی دے اندر ایک بڑی دل ہلا دین والی گل لکھی ہے۔ ایک دن بی بی رحمت روندیاں حضرت کول بے گئی ہیں، جو لگ دے پیر دباندیاں کول بے کے عرضاں کر دیئے، حضرت جی تسی اللہ دے پیغمبر جے، حضرت جی تسی رب دے جلیل القدر پیغمبر جے، حضرت جی اپنے رب کولوں دعاواں کرو، تسی آپ فرمان لے کہ اللہ کسے نو خالی نہیں موڑ دا، اللہ آپ فرمان لے کہ میرے کولوں منگو تے میں عطا کر دیاں، میرے کولوں دعاواں منگو تے میں جوڑیاں بھر دیاں، اے رب دیا سونیا پیغمبرا اللہ ذوالجلال کولوں دعائی کر دے، اللہ پاک تانوں شفا دے دے۔ حضرت ایوب تو کتنا صابر پیغمبر ہے، رو پہلے تے نالے آندلے نی رحمت 70 سال میں تندرستی وچ
گزارے نے 70 سال میں فراوانیاں رزق دیاں ویکھیاں نے جوانیاں ویکھیاں نے مال و دولت ویکھے میرے کول اولاد بھی تے بیویاں بھی تے رزق بھی 70 سال میری اکھ نو وڑ نہیں پیا ہلے کچھ چند سال گزرے نے بیماری دے مینوں رب کولو حیا دے کہ میں رب کولو دعا کراں اللہ مینوں شفا دے تے کدے میرا رب نہ فرما دے ایوب 70 سال تے صبر کر مینوں اپنے اللہ کولو حیا دے اللہ کرے میرا تیرا بھی ایمان تے اپنے نکیاں نکیاں گلاں تے رب دا شکوا گن والے رب دا در چھڈ کے غیرت دے اڈیاں تے جان والے رب دے پیغمبراں نو پڑھ نبیاں دی سیرت میرے تواڈے لئی نمونہ اسوہ حسنہ آئیڈیل نے پیغمبر رب دے کہ انہاں دی نقل مارنی اور سونے نبیاں دے کسے کو شگل میلے لئی نہیں تیرے میرے کلہ دے چسکیاں لئی نہیں نے بیغ نبی دا ایمان کی ڈاؤ جب آنے 70 سال دی زندگی دا رب کلو حیا آندہ ہے کہ دے رب آکھے نا میرا ایوب نہ تے صبر کر مفسرین نے لکھیا وہ تو تقریباً کو 7 سال نبی نو بیماری وچ گزر گئے سن کو 7 سال پھر گزرے لے تے بی بی رحمت نے گل پھر کر دیتی ہے 7 سال گزرے لے بی بی رحمت نے پھر گل کر دیتی ہے تے حضرت بی بی رحمت تے کئی ازمائشاں بھی آئی ہیں علامہ ابن کثیر نے ایک گل لکھی ہے فرماتے نے بی بی رحمت نو ایک دن مزدوریاں نہیں ملیاں تے اپنے سر دے وال ویچ کے لے آکے حضرت ایوب پیغمبر دا پیٹ پالے آئے ایتے خاون جڈا بھی اوکھا ہویا بیبیاں نے اپنی پنجی وکھری بنائی گھر پاویں بچے بھکھے سو جان اس دے میرے پیکیاں دیتا ہے تے میں نہیں لانا تے کئی گھر اس گلوں اجڑ گئے اور نہ میری ماں بہنوں بیٹیوں گھران دے اندر اتفاق محبت ایک دوجے دا احساس تے جے میاں بیوی نو ایک دوجے دا احساس نہیں یارو دسو اللہ دی زمین تے پھر احساس ہونا کنا وچ احساس ہونا کنا دے اندر بی بی رحمت اللہ دی عظیم بندی ہے جنہیں دن رات میں انتا مشکتاں دے اندر غالباً در منصور والیاں نے لکھیا ہے ایک دن بی بی رحمتن کر کے جا رہی ہے شیطان بے ایمان ویکھدا ہے کہ اے جوڑا تے تکلیفاں تے ازمائشاں چوی اللہ دی یاد تو غافل نہیں ہے اللہ دیاں عبادتاں تو غافل نہیں ہے نہ رب دا در نہیں چڑھے بلکہ بہتیاں عبادتاں بلکہ بہتیاں ریاضتاں بلکہ بہتیاں نیکیاں بہتے عمل بہتا صبر پہ کر دے لیں تے اس بے ایمان نو بڑی تکلیف ہوندی جے جدوں کو مومن نیکیاں زیادہ کر دے اے پھر وڑ دے بندیاں نو شکنجے پاندا اے پھر بندیاں دیاں نیکیاں توڑ دے بندیاں دے نیک اعمال تو انہاں نو محروم کر دے اے ہے شیطان بندے دا دشمن ہے شیطان بندے دا دشمن تے پیچھا مول نہ چھوڑے اے جمدیاں تیلا مردیاں تائیں تے ویرو مکھ نہ موڑے اے بندے دیاں نیکیاں میں کہ پریشان ہوندہ ہے تے جدو مومن گناہ کردہ ہے شیطان راضی ہوندہ ہے رحمان ناراض ہوندہ ہے شیطان راضی ہوندہ ہے تے جدو مومن نیکیاں کردہ ہے اللہ راضی ہوندے نے اے بے ایمان پریشان تیرے گناہاں تے اے راضی تیریاں نیکیاں تے پریشان تیرے گناہاں تے رب راضی تیرے گناہاں تے اللہ تیرے تو ناراض ہوندے نے اوے ویکھ راضی کنوں کرنا ہی ناراض کنوں کرنا ہی ونڈ کر اپنے امام دی
بی بی رحمت دین کر کے باہر جا رہی ہیں اے حکیم بن کے بہ گیا شیطان بے ایمان حکیم بن کے بہ گئے کبے جبے دعائیاں حکمتاں بی بی رحمت کولو گزریاں نے آندھنے میں تو حکیم ہے اے آندھا جی بی بی میں بڑا ہی وڈا حکیم میں بڑا پہنچے ہاں میں بڑا کامل حکیم دسیا میرا خامدین سال تو بیمارے کو تیرے کڑے علاج ہے انہیں کہ علاج تے بڑا جلدی ہو جانا ہے دعائی دی لوڑی کوئی نہیں پڑیاں دی لوڑی کوئی نہیں نی رحمت ہے میریاں دو نکیاں نکیاں گلائیں چو کوئی مان لے تو گل مننی تیرے دکھ ٹل جانے لیں لوگاں دے کام کر دی پھرنی ہے سیدادی ہو کے محنت مزدوریاں کر دی پھرنی ہے اوکھے ویلے بھی گزارنی ہے حضرت ایوب تے تیرا خاون تے بیمار بندے دی طبیعت عجیب ہوندی ہے اصل پریشانی تے تینوں ہے خیال تو جو بھی کرنی ہے حضرت بی بی رحمت فرما دیا نے دس اللہ جا اپنے خامد کولے تے ایتھو عقیدہ بنا لے کہ شفا میں دیتی ہے تندرستی میں دیتی ہے یا کوئی کدی پڑی لے جب ایک ہوا کے تے حضرت تیرا خامد پوچھے کدھروں لئیے کمی فلا حکیم نے دیتی ہے اس حکیم نے دسے ہے شفا بھی میں پا دیتی ہے جے گل نے نالی بی بی رحمت آنی ہے ایک گل تے بڑی مشکل ہے او تے اللہ تے پیغمبر نے گل نہیں منن گے آنی ہے اے آن لے پھر انج کر میں تینوں کوئی معمولی دعائی دینا جدوں ایوب نو شفا مل جان تے پھر تو میرے کو لے آکے ایک جانور ذبح کرنا ہے کوئی بکرا چھترا چاڑ نہیں ہے اتھے لے آکے ذبح کرنا ہی بی بی رحمت گئیاں نے حضرت ایوب علیہ السلام نو دویں گلہ سنا دیتی ہیں رب دے پیغمبر رون لگ پہ آدھنے اللہ ان تو اپنی بندی دے ازمیش اور طریقے نال شروع کر دیتی ہے اللہ کدے شیطان سانو ورگلا نہ جائے کدے بی بی رحمت نو کدے گمراہ نہ کرے کلیاں بیٹھے لیں تے رون لگ پہلے تے روندیاں اللہ پاک دا کنڈا کھڑکا دیتا ہے اللہ پاک کلو دعا کر دیتیاں لے قرآن بولیا فرمایا وَذْكُرْ عَبْدَنَا ایوب اذ نادى ربه انی مسنی الشیطان بنصب وعذاب فرمایا میرے بندے حضرت ایوب دا ذکر فرماؤ اذ نادى ربه جدو میرے پیغمبر ایوب نے اپنے رب نو پکارے تے پکارن دا انداز کیسا ہے آنلے انی مسنی الشیطان بنصب وعذاب یا اللہ اے شیطان دی وجہ تو میں نو تکلیف پہنچی ہے اے شیطان دی وجہ تو میں نو بیماری تے پریشانی آئی ہے مالکہ مہربانیاں کر دے گل سنیا جے غور کریا جے اوے اللہ والے آندہ اللہ دے نالے انج دا پیارے انج دیاں محبتاں نے انج دیاں اللہ نال یاریاں نے کہ رحمت تے خیر دی ساریاں نسبتاں رحمان والے پریشانیاں تے دکھانو یا اپنے نفس نال جوڑے ہیں یا شیطان والے جوڑے ہیں رحمان نال نہیں جوڑے اے ایمان دے بڑے اچھے درجے کر لیں کہ بندہ اپنے دکھانو سمجھے کہ میرے گناہاں دی وجہ تو نے اے شیطان نے میں نو گمراہ کیتا ہے شیطان دی وجہ تو میرے تے تکلیف آئی ہے اندہ ہرگزے بھی معنی نہیں ہو سکتا کہ شیطان بندے نو تکلیف دے سکتا ہے تکلیفاں بھی اللہ والوں نے تندرستیاں بھی اللہ والوں نے بیماریاں بھی اللہ والوں نے شفاواں بھی اللہ پاک والوں نے اللہ نہ چاہے تے کوئی کسے نو بیمار نہیں کر سکتا اللہ نہ چاہے تے کوئی کسے نو شفا نہیں دے سکتا اوہی مریض ہے اسے کیٹاگری دے اوہی دعائی کھاندہ ہے تندرست ہو گیا ہے دوجہ کھاندہ ہے انہوں شفا نہیں مل دیا
مریض ہوئی انہوں دم کیتا ہے انہوں فوراً آرام آ گیا ہے دوجے نوں 2 واری دم کیتا ہے آرام نہیں آیا شفاواں دا مالک کون ہے بولو بولو سارے کون ہے اللہ ذوالجلال ہے اللہ ذوالجلال ہے سنے آنجے گلتے آن دلا اللہ ذوالجلال نو حضرت ایوب پیغمبر نے جدو پکارے اللہ پاک دا دریائے رحمت بھی جوش وچ آیا 18 سال گزر گئے نے مشہور روایت 18 سال پیغمبر نو گزر گئے نے اللہ فرماندے نے اور کل بے رجلے کا میرا پیغمبر اجڑا تیرا جسم حرکت نہیں کردا اجڑا تیرا جسم اتنا کمزور ہو گیا بعد روایتوں میں لکھیا ہے حضرت نو جدو جسم میں تکلیف آئی ہے ایک گل مشہور سی پہلے سنی سی کہ حضرت دے جسم دے اندر جلد وچ کیڑے پے گئے نعوذ باللہ اے غلط بات ہے نبی دی توہین ہے اے جملے نہیں کہنے چاہیے دے نہ کوئی ایسی کوئی مستند بات ہے اے ضرور ہے کہ پیغمبر نو جلد وچ جسم میں بیماری آ گئی اور بیماری بہت زیادہ غالب ہو گئی اے جڑے گا حضرت دے جسم میں کیڑے پہ گئے سن پھر کو کیڑا ڈگدا سی نبی چک کے پھر اپنے جسم تے رکھ لیندے سن اے امت نو پیغام کی دینا چاہندے ہو اللہ معاف فرمائے نبیاں دی یہ توہین اور گستاخی ہے اے جملے ٹھیک بھی نہیں اس دا قرآن و حدیث تائید بھی نہیں کر دے قرآن کہندا ہے پیغمبر تے بڑی سخت قسم دی بیماری مفسرین لکھ دے لے حضرت دی زبان تے جدو کو تکلیف ہون لگی لکنت زبان اندر آن لگی زبان اللہ دے ذکر تو جدو رکن لگی رب دے نبی نے ادوں ہی دعا کی تھی اللہ میری زبان تے تکلیف نہ ہوئے تاکہ میں تیرا ذکر تے کردہ رہا تیریاں عبادتاں تے کردہ رہا تے ادھر اللہ پاک نے فرمایا اور کل بے رجلے کا میرا پیغمبر اپنی اڈی زمین تے مار یا اللہ میرا جسم تے حرکت کر دئی نہیں ہے بیماری ہے نہیں ہے تکلیف ہے نہیں ہے فرمایا میرا نبی مینوں جو پکارے آئی میرے کو جو شفاواں منگیاں نہیں میں شفاواں دین والا رب فرما رہے ہیں اور کل بے رجلے کا مار اپنی اڈی زمین تے حضرت نے اڈی زمین تے ماری ہے ادھر اڈی ماری ہے اوتھے اللہ پاک نے پانی دا چشمہ جاری فرما دی کہو سبحان اللہ کیوں جی اللہ قادر ہے کہ نہیں اللہ ذوالجلال اور جدو اللہ ذوالجلال نے رحمت کرنی ہوئے بہانے بھی آپ بنا جدو رب نے شفاواں دینیاں بہانے بھی آپ بنا دیندہ ہے اور دکھ کٹن تے آوے تے پھر جاندہ ہے کیویں کٹنے لے ایک بی بی آئے دوڑ دی پئیے صفا مروہ تے پانی دی تلاش دے اندر اما جی سیدہ حاضر جدو اللہ پاک نو پکارے ہیں پہاڑاں دے اندر پانی پہاڑاں دے اندر پکارے تے پانی دی طلب ہے ادھر جدو جبریل نے آوازاں دیتیاں نے رب نے بی بی دیاں سنیاں نے حضرت اسماعیل دی اڈی دے وے چلے آکے جتھے ایڈی حضرت اسماعیل پیغمبر دی چھوٹے دے جبرائیل علیہ السلام نے پر مارے بخاری کی حدیث ہے حضرت جبرائیل نے پر مارے تے اللہ پاک نے پانی دا چشمہ جاری فرما دیتا پانی دا اللہ نے چشمہ جاری کر دیتا ہے حضرت ایوب علیہ السلام نے بیکھے پانی چل پے چشمہ ہی بن گیا کھاڑا بن گیا ہے تلاب بن گیا پانی دا آواز آئی آزا مغتسل میرا پیغمبر اٹھنا نہا لو میرے نبی جی اٹھو نہ دے چے غسل کر لو باردوں اشراب پانی ٹھنڈائے نالے پی لو نالے غسل کر لو حضرت نے غسل کیتا ہے جویں پانی اوپر جسم دے ڈالے اے میاں بیماریاں جڑ گئیاں زخم مٹ گئے تندرستی آ گئی تندرستی کیا ملی ہے اور 70 سال دی عمر وچ پیغمبر تے جڑیاں جوانیاں سن اللہ پاک نے دوبارہ عطا فرما دتیاں نے کہو سبحان اللہ پاک نے پیغمبر نو اگے نال وی سونا بنا دیتا نبی اونجی سونا ہوندا کوڑیاں نے رب نبی نہیں بناوندا
کانیاں نو رب نبی نہیں بناوندا نبی عقلوں بھی سونا شکلوں بھی سونا سبحان اللہ اور رب دے نبی ہوندے ہی بڑے سونے لے پھر اللہ جل جلال نے شفاواں دیتی جوانی دیتی فرمایا پی لو پانی پیتا ہے اندر دیاں بیماریاں بھی مک گئی ہیں گل سنیاں دے ادھر بی بی رحمت گئی ہوئی ہے تے واپس آئی ہے ویکھیا اوتے ایوب علیہ السلام سن جتھے لیٹے سن بیمار سن بڑھے سن ہڈیاں دے ٹانچا بنیا پہ اللہ دا پیغمبر ہونو تے ایک جوان بیٹھا 18 سال جو گزر گئے وایا بڑا پہ گئے اے نبی دیاں جوانیاں زینو ہی نکل گئی اب نالے بندہ دکھی ہوئے سکھ بھول جاندے لے تے جدو دکھاں دیاں راتاں بہتیاں لمیاں ہو جان دکھان دے ٹائم لمے ہو جانے آج بی بی رحمت آئیاں لے ویکھ دیاں لے اوتھے تے قطرہ پانی دا نہیں سی ملدا اوتھے پورا تالاب بنیا پہ اوتھے پانی موجود ہے پانی بھی بڑا سونا موجود ہے آب حیات شفاواں والا پانی ہے تے کول ایک جوان بیٹھا ہے ادھر اللہ مفسرین نے لکھا ہے اللہ نے جنت دا لباس حضرت ایوب علیہ السلام نو دیتا ہے تے نالے بخاری وچ لکھے ہیں جگاں دے پیر فرماندے نے اللہ جل جلال نے ایوب پیغمبر تے سونے دی ٹڈیاں دی بارش بھی کیتی سونے دیاں ٹڈیاں سونے دے سکے اللہ پاک نے اسمانہ تو بارشاں کیتی ہیں اے جدو رب دین تے آئے تے انج دیندا جے آسمان تو پانی جے نازل کرن تے قادر ہے تے سونا نازل کرن تے بھی میرا اللہ قادر ہے میرا اللہ قادر ہے بلکہ گل سنے آجے ادھر میرے والے تکے آجے بڑی لذت آئے گی جگان دے پیر دے رب دے ایک واری نا میں مدینے والے دا نام لینا ہے تے درود پاک دی گونج آئے محبت نال میرے اور دوڑے پیر و مرشد حضرت محمد سبحان اللہ سبحان ایک واری پھر پڑھو یار ٹھنڈ پہ گئی ہے میرے اور دوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرمان نے اللہ جل جلال نے جدو حضرت ایوب پیغمبر ادھر میرے والے تکے آجے حضرت ایوب پیغمبر دے رب نے سونے دی ٹڈیاں دی بارش کیتی سکے رب نے نازل کیتے تے چوڑی نبی نے انج کر لئی سکے ویچ پہ ڈگدے نے کچھ سکے بار جا پہ حضرت نے چک لے چوڑی جپال ہے میرے پیغمبر فرمان دلیں نالے میرے پیغمبر آپ بھی مسکرائے اینا مسکرائے صحابیاں لے سرکار دیاں داڑا نظر آن لگ پئیاں تے نالے میرے پیغمبر فرمان دلیں میرا اللہ حضرت ایوب علیہ السلام دی اے اداوے کے مسکران لگ پہ اب تے میرا رب مسکرا کے فرمان دے اے ایوب آ چوڑی پری پیو اندے نال گل نہیں بنی آ دو سکے ڈگ پہلے او چکن لگ پہ واہ سونے ایوب جی تو اڈے جواب تو ہی قربان جاں فرمان نے اللہ اے تیرا فضل ہے تے تیرے فضل تو کون رج سکتا ہے اے تیرا فضل ہے تے تیرے فضل تو کون رج سکتا ہے سبحان اللہ اللہ دے پیغمبر ہون کول سونا پیا ہے بڑا سونا لباس ہے پانی دا چشمہ پیا چلدا جوان بیٹھا بی بی رحمت نے ویکھیا جلدی نال انج کر کے پردہ کیتا ہے چادر سنبھالی ہے وے اللہ دے بندے آپ ایتھے ایک میرا خاوند سی ایتھے میرا خاوند سی ایک مریض تے بڑھڑا بندہ سی حضرت ایوب فرماندے نے نی بی بی ہوندیاں نشانیاں کی نے فرمایا او بیمار ہے او بڑھا ہے اللہ دا پیغمبر ہے کئی سالاں دیاں تکلیفاں نے بی بی رحمت نو حضرت ایوب علیہ السلام آندے نے نی بی بی او میں ایوب اللہ دا پیغمبراں تے بی بی یک قدم رو پئی تے روک گیاں دیاں نے اللہ دیا بندیا دکھیاں نو مذاق نہیں کری وے اللہ دیا بندیا میں تے گئی بڑی دکھیاں
میں تے اگے ہی بڑی پریشان دکھیاں نو مذاق نہیں کری دے دکھیاں نو گلاں نہیں کری دیا حضرت ایوب فرماندے نے نی رحمت نہیں میں تیرے نال مذاق نہیں کیتا یاد کر اپنے خاوند دی جوانی ادھر تک میرے ولے غور نال ویکھے ہاں تیرے وانگو یو سونے جوان سن فرمایا نی رحمت میں تو جوانی سے اپنے اللہ نو پکار میں اپنے رب نو پکارے اللہ پاک نے اے پانی دا چشمہ جاری فرمایا میرے اللہ نے مینوں شفاواں وی دتیاں نے میرے اللہ نے مینوں رزق بھی دیتا ہے تندرستی بھی دے دیتی ہے رب نے مہربانیاں کر دیتیاں نے اللہ پاک دے قرآن دا ایک اور مقام ہے اللہ پاک دا قرآن سنے جے ان قرآن پاک اندر حضرت ایوب پیغمبر دا ذکر میں دو جگہ تو کر رہے اب ایک 23 پارہ سورہ سعد ایتا پڑھ چکے ہاں اے ان سورہ انبیاء 17واں پارہ حضرت ایوب پیغمبر دا قرآن پاک وچ 4 جگہ تے نام آئے 4 جگہ تے دوجا مقام ہے فرمایا وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین اللہ میرے تے تکلیفاں گئیاں نے اے رحم کن والے اے ارحم الراحمین میرے تے بھی رحم کر دے کائنات تے رحم کن والے میرے تے بھی رحمت فرما دے فرمایا فاستجبنا له فکشفنا ما بی من ضر وآتیناه اہلہ ومثلهم معهم رحمتا من عندنا وذکرا للعابدین واللہ تیرے قرآن دی مٹھاس تو قربان جاواں فرمایا رحمتا من عندنا رحمتا من عندنا نبی آکھیا انت ارحم الراحمین رحم کر رحم کن والے مہربان لب فرمایا رحمتا من عندنا پھر اسی اپنے واللہ رحمت دی بیجی ہے کیویں بیجی پیغمبر دی دعا قبول کی دی حضرت نو اسی دعا قبول کر کے شفاواں بھی دتیاں نے اسی پھر مال بھی دیتا ہے اہل بھی دیتا ہے اللہ ذوالجلال مفسرین نے لکھے بی بی رحمت نو اللہ پاک نے جوانیاں دیتیاں تندرستیاں دیتیاں جویں ایوب پیغمبر جوان ہو گئے بی بی رحمت بھی جوان ہو گئی پھر اللہ پاک نے مال بھی دیتا ہے اہل بھی دیتا ہے کیویں دیتا ہے علامہ ابن کثیر لکھ دے اللہ پاک نے صبر دے بدلے شفاواں وی جوانی وی مال وی دولت وی تے جدو اولاد دیاں واریاں آئیاں نے ابن کثیر لکھ دے اللہ پاک نے اپنے پیغمبر نو 28 بیٹے عطا فرمائے بولو بولو کنے 28 بیٹے اور پھر چلے آجے سورہ سعد والے 2 منٹا دی گل محبت نال اید ایوب پیغمبر دا صبر ہے او بی بی رحمت نے جدو آکے شیطان دی گل سنائی حضرت ایوب گسے چاگے توحید غیرت والا معاملہ ہے بندہ موت دے منہ وچ بھی پیا ہوئے مواہد جوش وچ آ جاندا ہے مواہد دی غیرت گوارا نہیں کر دی توحید تے آن چاہے عقیدے تے آن چاہے فرمایا نی رحمت او پچھلی گل فرمایا نی رحمت جویں دی تو گل کیتی ہے مینوں تندرست ہو لین دے میں تینوں 100 کوڑا ماراں گا وہ ایڈی صابرہ سی انہیں حضرت اللہ تو انہوں شفا دے میں کوڑے کھانو تیار آج دی ہندی دے کی بڑھنا سی انہیں انہیں سال ہو گئے رگڑین دیا مرین دیا
حالے بھی تیرے کلو سوٹے کھانے نے آویگ صابر بی بیاں اللہ دے نبی میں تے شفاواں مل گئیاں اللہ دے پیغمبر آنگلے نی رحمت میں تے او گل کی دیئے تے پوری کرنی ہے فرمایا کوئی گل نہیں نبی اللہ دے نبی جی کانڈا ذرے پڑھو کوڑا دے مارو او دو آواز آئی میرا ایوب جویں تو بڑا صبر کیتا ہے ایویں میری اس بندی نے بھی بڑا صبر کیتا ہے تے میں صبر کنوالیاں نو ضائع نہیں ہون دیندا میں صبر کنوالیاں نو انعام ضرور دینا الٹا تکلیف آن اے میں نہیں کردا میرا پیغمبر انج کر وخذ بیادی کا دغسن فضرب بی ولا تحنس میرا پیغمبر 100 تیلا پکڑ لے انج کہو چاڑو لے لے جندے وچ 100 تیلا ہوئے اور میری بندی دی کانڈ تے رکھ دے نال لا دے تے میں تیری قسم پوری کر لواں انا وجدنا صابرا اللہ نے صبر کرنے والی بی بی نعم العبد انہو اواب پیغمبران دی سیرت میرے توڑے لئی نمونہ ہے اسوہ حسنہ نے پیغمبر سونے ہو دکھ آ جان دکھ جننے بھی آ جان شرک نہیں کرنا کسے مشرک کو توید نہیں لے ہونے کسے بے دین کو نہیں جا کے ایمان ضائع کرنا کسے شرک دے اڈے تے نہیں جانا جنیاں بھی تکلیفاں آ جان جدو کٹنیاں رب نے او جلدی کٹے او دیر نال کٹے اندھا در نہیں چھڑنا اے صبر ہے کہ جننے بھی ویلے اوکھے آ جان در مالک دا نہیں چھڑنا جدو مالک دا در ملی رکھو گے دعاواں منگی رکھو گے مالک نو پکار دے رہو گے جدو مالک نے اپنی رحمت کرنی ہے او دو پھر اللہ دکھ نہیں ٹال دا بلکہ اللہ کئی اور بھی نعمت بدل عطا کر دے اللہ پاک کو دعا ہے مولا کریم میں نو بھی تو آنو بھی انہا باتاں نو سمجھن دی عمل کرن دی توفیق عطا فرمائے